فقیر صدا مارے سہی خیرات دے گو یا کہنا پر خیال کری جو جیرے ویلے کنک رہا کر دیا جی اللہ سیاں یہ ہکو اے کڑے جڑا 200 من لہے پڑے جے ویلے اللہ رسول دا فرمانے جو ویمہ حصہ میرے نام دے اشوری کٹھا کر والا مدرسے آلے کنے چوکھے ٹھوڑیا نو آپا کہ میں میرا سونا حضور درنگے اے مدرسے اے مسجداں اے انتظام امام خطیب طلباء دے خرچے دو تھی دین اے تو آگے مہربانے دے کام نل تھی دین نا جڑا ہوں کنو مگدو جا دوں ڈھیر ہوئے اے جائیں میں نے بلا ہوں دے نا تے دے وڑا ہوئے بلا کری دل بدھی کر جو اونتا آکھے ویمہ حصہ دے یار میں ان ویمہ حصہ نہ دے مچا کچھ ودھا تے دے مچا لیکن اسا اوہو بھی نہ سڑے دے لیکن مسلمانوں کریم دا سچا وعدہ ہے فرمائنے تو ایک دے مدہ بنا تبلا سبحان اللہ مسلمانوں حضرت حبیب اجمی رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرین حبیب اجمی صحیح تے آپ گھر ویچ بیٹھے ہو میں تے گھر والی اکتا رسا رکھیا بھاجی دا انتظام نہ ہوئے آکھنے جو ہن اکتا رسا رکھے صحیح میں کرو جو ماچس کائی نہیں ہم سائن دے گھروں بھا چاہیے ماں میں تنور بلے گیا روٹی پکے گیا تے روکھی سکھی کٹھے کھم دو فرمائنے وہ بھا چاہن گئیے جتنی فقیر آتے کوڑی کھڑ گئیے اللہ دے نا دے تا میں کو کچھ دے بکھ لگی ودی ہے میں کو روٹی کھلا آپ فرمائنے یار میری گھر والی ہو سے تنور تپے سے روٹی پکے سے دیر تھی ویسے ایک روٹی دے ماں جن دے نا دے منگا نہیں سارا ٹھچائی اور بی بی جو ہی سیدہ کی چاہے فرمائنے ہو تم اللہ سیدھے نا دے واہ سیوہ تو ہی بکھا بیٹھی میں ہی بکھی کھڑیاں سہی ایک دو روٹیاں جو بھا سارا اٹھا دے رہتی فرمائنے کملیم دا بات آئے ایک دے ہوتے مدہ دے فرمائنے تھوڑی دیر تھئیے کہیں کونڈی کھڑ کئیے حبیب اجمی سیدن ونیا کونی سی فلانا زمیدار خیرات کی کیے دعوت نہیں لے سکیا اور تھام روٹی داوی ایتوں کا گوشت داوی آکے پہلے صحیح کنے پجاوو بعد چپا کے وچ بڑھاوو جڑا پہن فرمائنے کملی دی پئی ہمیں چاندے نات کچا پاریتے سے روٹیاں پکیا پکایا بھجوئی بیٹھے گوشت دا ڈوکا اتارے چلی وئی اے مسلمانوں